اللہ جتھے تیرے پاک پیغمبر دے جا نثار لیٹے نے کروڑا رحمتہ نازل فرمان. حضرت ابو ہریرہ فرماندے نے میں اللہ دے پاک پیغمبر کولوں اپنے کنی سنے آئے. کی سنے ہیں؟ آپ فرماندے نے جن نے القرآن نہیں پڑھی. سورہ فاتحہ دے کئی نام نے، ایک نام ایدہ القرآن بھی ہے. میرے آقا فرماندے نے جن نے القرآن نہ پڑھی یعنی نماز وچ سورہ فاتحہ نہ پڑھی فاہیا خداجن او دی نماز مکمل ہی نہیں. بولو مکمل ہی. میرے آقا نے ایک نہیں دو نہیں، آقا نے بار بار دہرائے الفاظ. نبی نے 3 مرتبہ فرمایا فہیا خداجن فہیا خداجن فہیا خداجن. او دی نماز مکمل ہی نہیں، او دی نماز مکمل ہی نہیں. کسی نے کولوں سوال کر دیتا اے ابو ہریرہ جی جے اسی امام دے پیچھے کھلوتے ہوئیے اے مسئلہ حل ہون لگا. جے اسی مولوی صاحب آندے نے، مولوی صاحب جو اگے کھلوتے نے جماعت کرا رہے نے تے مولوی دی قرات ساریاں ہی کفایت کر جائے گی تے پھر جے مولوی صاحب دی فاتحہ ساریاں کم دے جائے گی تے مولوی صاحب سبحانک اللہم پڑھ دینے کہ نہیں؟ اور بولو پڑھ دینے کہ نہیں؟ یہ بھی پھر سارے نو کم دینی چاہیے. مولوی صاحب سبحان ربی العظیم پڑھ دینے، سبحان ربی العالی پڑھ دینے، مولوی صاحب التحیات پڑھ دینے، تشہد پڑھ دینے، درود شریف پڑھ دینے، مولوی صاحب دعاواں پڑھ دینے. وہ یہ بھی پھر سارے نو کم دینیاں چاہیے نے. اور مولوی صاحب آندے نے باقی سب کچھ پڑھو فاتحہ فاتحہ کیوں نہ پڑھو. اصل چ سمجھ انج آ رہی ہے اے دے وچ ایک آیت اہدنا الصراط المستقیم. اللہ سانو سیدھا رستہ بخا، اللہ سانو سیدھے رستے تے چلا. مولوی صاحب نو پتہ جے اے دی دعا قبول ہو گئی تے اے سیدھے رستے گیا پہ تے پھر ساڈی چھٹی ساڈی او اے سیدھے راہ پہ گیا سانو روٹیاں کنے پانیاں نے. اے سیدھے راہ پہ گیا ساڈے پیٹ دا مسئلہ حل نہیں ہونا. لوگو آؤ ذرا غور کرو. بلکہ مولوی صاحب بیڈے سے میں نام نہیں لیندا، بڑے محقق قسم دے نے، بڑے مناظر اور شیخ الحدیث نے. کہن لگے سارا سال مولوی صاحب نو مقتدی روٹیاں کھواندے نے، عید الفطر دے موقع تے صدقے بھی دیندے نے، مولوی صاحب نو قربانی دیاں کھلاں بھی دیندے نے، تے مولوی اینا کم بھی نہیں کر سکتے. اور جے مولوی اینا کچھ کھا کے، مولوی صاحب اپنی کتاب جو رہتے ہیں اینا کچھ کھا کے اگر مولوی صاحب فاتحہ پڑھ دے نے تے اے مقتدیاں دی محنت دا او ثمرہ ہے جیڑا سارا سال انہوں کھواندے رہے نے. تے پھر تے او دا بہترین حالے وے. مولوی صاحب نو آکھو مولوی جی اگے تہاڈی تنخواہ 5000 ہے، اج تو بعد اسی تہانوں 15000 مہینہ دیاں گے. اسی چونکہ مصروف بڑے رہنے ہاں نمازاں آپ ہی پڑھ لیا ہے. میرے بھائیو میرے برادر بات میں کرا 1000% نہیں، کروڑ فیصد غلط ہو سکتی ہے. بات تو کریں او دے چ غلطی دا امکان ہے، بات کوئی مولوی کرے او دے چ غلطی دا امکان ہے، بات کوئی مفتی تے خطیب کرے او دی بات وچ غلطی دا امکان ہے. لیکن رب ذوالجلال دی قسم ہے نہ قرآن غلطی کردا نہ آمینہ دے لال دی زبان غلطی کردی. میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی نے حضرت ابو ہریرہ نال دا ساتھی پوچھدا ہے ابو ہریرہ جے اسی امام دے پیچھے ہوئیے تے پھر کی کریے؟ ابو ہریرہ فرماندے نے پھر فاتحہ ہولی پڑھ لیا کرو، پھر سورہ فاتحہ ہولی پڑھ لیا کرو، آہستہ پڑھ لیا کرو. خیر میں دور نہ نکل جا، ضمناً ایک بات آئی ہے میں دس سے رہا ہوں. اللہ ذوالجلال فرماندے نے ان ھذا صراطی مستقیما
सीधा रस्ता कुरान वाला, लोगो सीधा रस्ता रब रहमान वाला, सीधा रस्ता किए सिराते मुस्तकीम किए। अल्लाह दे कुरान कोलों पुछ ला, साहिबे कुरान सलाम ने दुनिया तो जांदे इरशाद फरमाया, आ फरमाते ने तरक तो फीकुम अमरैन, तरकतु फीकुम अमरैन लन तज़िल्लू मा तमस्सकतुम बिहिमा किताबुल्लाहि व सुन्नती। मेरे ओ सहाबियो, मैं तुहाडे च दो चीज़ां छड़ के चले। किन्नियां? दो। बोलो किन्नियां? तरक्तु फीकुम अमरैन लन तज़िल्लू मा तमस्सकतुम बिहिमा। अगर इन्हां दोवां चीज़ां नूं घुट के फड़ी रखोगे ते गुमराह हो सकदे। आका ओ केड़ियां दो चीज़ां ने? फरमाया किताबुल्लाह, एक है अल्लाह दा कुरान व सुन्नती, ते दूसरी मैं मुहम्मद दी सुन्नत। जेड़ा इन्हां दोवां चीज़ां नूं घुट के फड़ लै, बोलो गुमराह हो सकदा? मेरे आका फरमांदे ने बनी इसराइल दे 72 फिरके बने। किन्ने? 72 फिरके बनी इसराइल दे। ते आप फरमांदे ने मेरी उम्मत 73 फिरके तकसीम हो जाएगी। बनी इसराइल दे 72 फिरके, आप फरमांदे ने मेरी उम्मत 73 फिरके तकसीम हो जाएगी। कुल्लुहुम फिन्नार, सारे दे सारे जहन्नमी होंगे। अल्लाह अल्लाह। आप फरमांदे ने कुल्लुहुम फिन्नार, सारे दे सारे जहन्नमी होंगे। इल्ला मिल्लतम वाहिदा, मगर एक जमात होवेगी जेड़ी हक ते होएगी। आका वो केड़ी जमात है? आप फरमांदे ने मा आना अलैहि व असहाबी,